غریبن باز دی کتاب دا میں کچھ سیر کیتا جو کچھ حضور نے فرمایا ایدا تھا کنج بخ سجویری نے او دا بڑی مشکل ہے سماع دے متعلق آپ نے لکھیا سماع دے متعلق لکھیا اس سماع دے وچ داڑی دے سوا کوئی بندہ نہیں ہونا چاہیے دا کتنا مشکل گل ہے ہن جنہاں داڑیاں ہوے انہاں چنگا سمجھدے نے حضور نے فرمایا داڑی نہ ہوے او قوالی نہیں کر سکدا میں پڑھیا کتاب وچ اور جن میں محفل وچ ہون باوضو اور داڑی والے ہون قوال حضرات اچے ہون سننے والے نیویں ہون بڑی مشکل حضور نے لکھیا سماع دے متعلق بڑا کچھ لکھیا مگر ایک میں عرض کراں شیر لاہور دا پیر سونا ترجمة
ऐसे रंग नू सीने लावा ऐसे रंग नू सीने लावा।